نفسی خالب دے اندر اللہ رب العزت نے نبی پاک نے مبعوض فرمایا میرے تغمدر کوخ صفا پہ کھڑے نہیں اور آپ نے اعلان توحید فرمایا فرمایا قولو لا الہ الا اللہ فرمایا لوگو کہہ دیو نہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں لات کچھ نہیں کر سکدا منات کچھ نہیں کر سکدا عزت حبل کسے کم دے نہیں نہ درخت بندے دی زندگی دا مالک نہ جناب ڈرنا چاہیدا خجرات شجرا کولو بلکہ عقیدہ بن آنا چاہیے پکا تے سچا مباخدا والا کیدا کیڑا کیدا اللہ باجوں کوئی ماردا نہیں وہ کوئی ڈبدے بیڑے تاردا نہیں وہ کو بگڑے کم سوار دا نہیں پاڑ لا الہ الا اللہ پاڑ لا الہ الا اللہ اللہ